اسلام علیکم دوستو، اپنا پاکستان یوٹیوب چینل پر خوش آمدید جی۔ آج لے کے ہیں جی تھریشر مشین جی، گندم والی، فیصل آباد سٹی چ اویلیبل ہے۔ 2013 دی بنی ہوئی ہے جی، اچھی کنڈیشن دی ہے۔ 2,90,000 مالک دی ڈیمانڈ کر رہے ہیں، موقع تے کمی پیشی ہو سکتی ہے۔ مالک دے رابطہ نمبر جڑا ویڈیو دی اینڈ تے سکرین دے اتنے میں لکھ دیتا جی، تسی اتھو ویک کے تے مالک نہ رابطہ کر کے دی کنڈیشن بھی لے سکتے ہو، تے ایدے مالک نہ رابطہ کر کے نو پرچیز کر سکتے ہو۔ تے باقی تسی دوستاں نو گزارش یہی ہے، میرے چینل نو لائک سبسکرائب شیئر ضرور کر دیو۔ تے اے دوستو ویڈیو تے ویکھ لو جی، 2,90,000 مالک ڈیمانڈ کر رہا ہے، تے فیصل آباد سٹی چ اویلیبل ہے، تے رابطہ نمبر ویڈیو دی اے سکرین دے اتنے لکھے آ رہا ہے۔ اللہ حافظ۔